میں لفظ خیام آکھے تو سن چپ کر کے سنے غازی دے لاہن دے بعد خیمے ہیں نا بولو یار سبحان اللہ یار سبحان اللہ جنہاں کو ادب دے مصائب دی سمجھ آ گئی ہے جدہ سجاد گیا نا گستے زیان یہ گل یاد رکھیں 23 سالان دا جوان کمر سدھی 5 سال دا باکر نال جدہ سجاد کو زیور پوائے نے تا کمر جھکی گئی ہے میں سخت پڑھن دا عادی نہیں جدہ تو سا اے میری پھوپی کو آخ تو ہیں قافلے دی سلار انہاں پردہ دارائیں تقسیم کر جیویں جیویں آندے نا ہر کو حصے دے زیور پوا میں پڑھے تھے چپ کر کے سنے وستی آلیا سیدزادہ تھوڑی ڈاڈی آلیا گھٹ کھولیے بزرگو بھائی جان جنہاں گھٹ کھولیے نا بی بی ہی کا زیور چاہے سچین دی بیٹھئے کئے کو پواما مطل لیلا کو پواما تے ایو کو چاکے میرا 18 سالان دہا تے برچی کھا گئی ہے قاسم دی ماں کو آکھاں تے کو پواما تا آکھے میرا یتیمہ تے لاش تے گھوڑے بھج گئے بس سچین دی بیٹھئے مطل ہور دی بیوی کو پواما وہ اتنا آکھے جو میں مہمان ہم تے میں کو پہلے زیور پوائے نے بی بی ادھے مطلب سعید دی بنری کو پواما ایو کو جاکھے جو میں پردیس ہی لٹی گئی ہوں میں کو پوائے نے بی بی ادھے جب میں سچین دی بیٹھی ہم جو پہلے زیور کہے کو پواما ڈو میندی آلے ہاتھ گوائیں آدھی اماں میں کو پوا میں رات دی بنری اجڑی پواما مرحبا مرحبا میرے پیکے مارے گئے میرے ساورے مارے گئے میں اجڑ گئی سبحان اللہ یار بڑے سونے رنے ہو یار میں کو ممبر دی عزت دی قسم ہے جنہ بیبیاں زیور پاک کھڑی ہیں نا کتاب دا نام ہے بہور الغمہ بہور الغمہ والے لکھ دیں عمر ابن سعد فوج اعلان کیتے جلدی کرو او اٹھ لے آؤ جیڑے اٹھ سواری دے ہلک نہیں میں لفظ تبدیل کر کے آکھاں میں آدھے محمل گھناؤ مطلب انہیں بچوں کو محمل دی سمجھ نہ آئے محمل آدھے کہے کوئی نہیں کتنے محمل ہیں 53 ذمہ داری دے نال کھڑا دیں 11 محرم کو 53 محمل پیٹر دے لفظ ایو رکھے یا ذہن اگلیاں روایتاں تاں سمجھی چاہسن محمل کہے کو آدھیں بولو اٹھ ہوندے اٹھتے پلان ہوندے پلان تے کچاوا کچاوے تے پردہ انہوں بچوں کو سمجھ آوے اے پلان کونے بے پلانے اٹھیں جدہ بے پلانے اٹھ آن چاڑ اٹھ جدہ اٹھیں نا ہی نا چو خاک کستری رنگ دا اٹھے جدہ حضرت صالح نبی دی اونٹھنی آلے خاندان ہی چوا اس اٹھ دی نگاہ پہ تطہیر دیاں وارے سینی تے کھلے ہوئے والاں تے ایک کھاڑ نہیں سگا ہر اٹھ دے کول آندے کان نال موں لا کے وستی آلے ایو جن گل کر دے جو اٹھن دیاں گوڑیاں زمین تے لگ دیاں دیاں اٹھان دیاں گوڑیاں زمین کیوں امیر بن کے سندہ بیٹھیں اٹھان دیاں گوڑیاں زمین تے لگ دیاں جوانوں ماتمیاں مری سین زینب رٹھیاں آدین سجاد امام دا پوتنے رب دے نام تے رسا یہ اٹھ کیڑی گل آدھے جو اٹھان دیاں گوڑیاں زمین تے لگ دیاں آدیاں رو کے کھڑا دے میں ایو کو جا دے سوچ کے ٹرائے چڑھن علی زینب ہے تھوڑی کانٹ دے او سوار بھئیوں دیئے جے خدایاں مسلح تے گھنا دیا ہے مرحبا مرحبا بڑی روحانیت علی مجلس سے بابا نوکرہ سے میری امید توقع تو سونے آسو آگئے ازادارو جدہ میں نے سینی معاملت سوار ہوئی ہیں نا آگ کھڑی ہے مقتلچ جدہ مقتلچ آگ کھڑی ہے نا تے شہدادیاں لاشن تے پئیے سے نگاہ مہاری پوتر تو دیکھ کے دیا لتھا تا اتھائی نا آدھے ماں او سامنے ویک جیڑا پتھران تے تلواران دا ڈھیر نظر آ رہی ہے بھائی جان یہ تیرے ویر حسین دی لاش ہے میں نو بھین وکھا کائنات اچ جن بھیرات دے قاتل تو پوچھا ہوئے تو آنکھیں تو میں رواں یار وزد علاقے دے لوگ بیٹھے ہو کوئی ہے چاچا ایسی بھین بابا جی نہیں صرف تھاری ڈاڈی آلی ہے جیڑی پوچھ دی کھڑی آنکھاں تو میں روگ نا وین ہیک دی اجازت ملی ہے اجاں اٹھ باندھے ودے ہیں یا کھڑے اٹھ تو لہ پئی ہے سوکھی لتھی ہے بھیرات دی لاش تو اکھاں نار روایت پڑی ہے بھیریں اٹھ تو گھن کے بھیرات دی لاش دے آنے تک 11 محرم والے نہیں میری سین آلیہ 9 دفعہ بیٹھی ہے 9 دفعہ اٹھی ہے
تیرا حق بندہ کیا غلام عباس 9 دفعہ بیٹھی تے اٹھی کیوں ہے؟ میں کو غازی دے علم دی قسم وستی آلیا پہلا قدم چاہستا حسین دا کٹیا ہاتھ نظر آئے، دوجا قدم چاہستا بھیرا دے ہاتھ دی انگل نظر آئیے، 9 ٹکڑوں کو ہان اللہ کے بقیہ دموں کر کے دی اماں جے کچھ چکیاں پی پی پلین دی رہیاں میں دیکھے آؤں دی لاش تے گھوڑے بھاج گئے۔ مرحبا مرحبا سوکھی آئیے جدہ بندے نو روین میں کو دنیا دے سہارا گھرن خدا نہ کرے کہیں بھین دا بھیرا مر جاوے دوری چوامنا ہوئے نا بھین تے بھین کو آن دی اندھیر تھی ونجے جوانوں بزرگوں میں اکھی نہ لٹھے دار سے وزد علاقے دے باوجی لوگ بیٹھے ملک جی میری تائید کر سو بھین کو آن دی اندھیر تھی ونجے نا لوگ غسل و کفن دے کے بھین دے انتظار بھیرا دا جنازہ رکھ چھوڑے نے تیرے سر علاقے چے نا اسا میت تے پھول سٹینے ہیں نا صحیح تے جدہ آن دی ہے نا بھین لوگ پہلا قدم حویلی بھین رکھ دیئے لوگ آدھن ہٹ ونجو پردیسین بھین آ گئی ہے روانہ لئے دنیا دی بھین ہے جدہ دنیا دی بھین آن دیا سب تو پہلے میں اکھی نال ویکھی ہے بھین بھرا دے کفن تو پھول ہٹائیں دیئے وقت کفن دے بند کھولیں دیئے میں بھین دا بھرا دنیا چھ مزدور کیوں نہیں ڈاڑی چوم کیا دی اکھی کھولو میرا نواب ویروڑ پردیسڑ بہن ملنا یہ لایا قرآن میرے سار تے رکھا وزدی آلیا دنیا دی بہن ہے جنہ زینب آئیے ہاتھ بدھے ہوئے ہیں بھیرا دی لاج تے پھول کوئے نین پتھران تے تلواران دا ڈھیرا کار لے ماتم تیرے مذہبی چے ماتم جائے دے بدھے ہتھا نال پتھر ہٹا کے کپے گل تے بوسا دے کے آدھیے اکھی کھول نوابان دیا بہنہ ایویں آنیا نے جی میں مائیں آئی کھڑیاں مرحبا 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 بھیرا دی لاش تو اٹھی نہیں اٹھائی گئی ہے تو سان ڈٹھا ہو سی نا بھینی دا خدا نہ کرے 5 بھینا ہو میں نا تے ہک بھیرا ہوئے بھیرا مر جاوے جدہ غسل و کفن مل دے جوانوں بھین روندی راندی ہے جنازہ گھر چو جلے چاون دا ٹائم آندے نا لوگ ہک بے دے دیکھ کے دیں یار بھینا کو ہٹائے نہیں چوپ کر کے تو سا جنازہ چاہو اوہلے میں اکھی نہ لٹے پتھر جگر بندے اتھا میں روندے ویکھر او بھینا ہاتھ جوڑ گیا دیا نہیں کوئی وات والنے 5 منٹ دا جنازہ رکھو جا روان آلے میں کو ممبر دیزہ دی قسم تے جائیں بھین دے 9 ستے پہ ہے آدھی کھڑی ہے کربلا جانے تو جان شام جانے میں آلیا جانا سبحان اللہ سبحان اللہ مدینہ سے مدینہ تک والے لکھ دیں نا کربلا چکوف 45 میل جتنے ظاہر بیٹھے ہیں حوصلے نال سن گنے تو میں تھے گوین کرنا چاہنا آج دے حوالے نال 45 میل جتنے زوار بیٹھے ہو 45 میل اچ روایت دے لفظ میری سین دا 47 قضی ہے انہا 45 میل کتنے گھنٹیں طے کرے 3.5 گھنٹیں طے کرے انہا اٹھاں کو تازیانے ماریں جدہ اٹھ دوڑیں نا بندے بار بار تو ساندے اسو دنیا دا سہارا کیوں گھندے بندے نہ رومن میں کو دکھ لگ دے میں چاہنا جو ہر بندے کو میری روایت سمجھی چاہوے اس 47 قضیہ تھیا کیوں ہے یہ تو ساں لٹھا اسی مجلس تے اسے محرم تے آن دے رہے ہیں ساڑا جگر پھٹ ویندہ ہا جائیں لے روڈ تے دے دیا سے ماما بچہ دیا انگلیاں پکڑ کے آنیاں پیاں ہوندی ہیں تیس اساں کتھائیں جو باوجی رکوں ہاں نا تو اساں دے کنہ تک ہی رو دفع آواز ہے اسیں اولاد رکھ دے ہیں پہلے میں ماتمیاں وزاداراں وات ذاکراں ہک جگہ تے میں کچھی دے وچ گزردہ پیام تے میں جام پہ تے سنگڑی روکی ہے نا اون لے ایک چھوٹا جی ہم بچہ ماں کو دے جلدی کر ذاکر ویندہ پہ دیر تھی دی بھئیے رومان علیہ میں کو ممبر دی عزت دی قسم میں ماں بچہ کو مضبوطی نال سفرج پکڑے دیں ایویں ہے نا صحیح ہون زیہن کربلا گھن ونجے 11 محرم دا دیئے بے پلانے اٹھن ماں دے ہاتھی نے بدھے ہوئے تائیں سمجھا نہیں یار ماں دے ہاتھ بدھے ہوئے بچہ کیکو پکڑا ہوئے بچہ ماں کو پکڑا ہوئے تے انہا مارین اٹھن کو تازیان ہیں اٹھن دوڑے بچہ دے ہاتھ چھٹیں جتھاں چھٹیں اتھائیں جھڑیں تے سمدے گئیں لاندی جہاتے آندے حقہ لاندے اما ساڑا آخری سلام ماما رو کیا کہنا سا پھردیاں جو نئے جیت سمدے گئیں اتھا جھڑ دے گئیں سمدے گئیں
میں کو ممبر دی عزت دی قسم ہے کوفے دے قریب ایک مقام ہے سارے اٹھ ٹرن ایک اٹھے جڑا نہیں ٹرا خولی ٹرائیں دے ہاتھی تازیاں نہ ان تازیاں نے نال نہ اٹھ دی پشتے ظلم کرنا شروع کیتا ہے اتنا ظلم کیتا ہے اس کے اٹھ دی پشت لگ گوشت اڑن لگ گئے اکھان نہ روایت پڑھئے دوسرے اٹھ دی نگاہ پئیے سے ان دے کان نال منہ لا کے دے تیری پشت جو اتنا ظلم پہ تھیں دے ابالے قدم کیوں نہ چاہندہ جتنے چھوٹی اولاد رکھ دے ہو اپنی زبان اج روکیا دے کیویں ابالے قدم چاہاں دیکھیں آنا میری کانڈ دے ہوتے حسین دی دھی سکینہ نماز آن دی پڑھ دی ہے مرحبا مرحبا جیڑی آدھی ہے بابا تیرے بعد رول گیا بابا تیرے بعد تیرے سینہ نہیں لو دا سبحان اللہ میرے حصے دے آنسو آگئے جیڑا اجن تک نہیں رو سکا کوفے دے باہروں آ کھڑی میں روایت دو روایات ہیں ایک روایات ہی چھے کہ 12 محرم دے نہیں پہنچی ہیں ایک روایات ہی چھے کہ 11 محرم دے شامل لیکن زیادہ آج دی روایت باؤ جی جنہ میری سین آ کھڑی ہے نا کوفے دے باہروں ابن زیاد دے دربار دے بہر ترائے دی میری سین کھڑی رہی ہے کھڑی کیوں رہی ہے ایک کمینے آکے کھڑا ہو میرے پہلے دربار سجاؤ ابن زیاد تختے بیٹھے این بازار دربار سجائیں جدن دربار بازار سجا گے دیں نا یہ دے سب تو پہلے حسین دا سر سانگ تو لاؤ سانگ تو لتھے سونے دے تشتی چرخیس اتے ریشم دا رومال اے تخت دا نقشہ سمجھیں اے 17 پوڑیاں تخت اچھے تلو گینو 13ویں پوڑی اتو گینو 4تھی پوڑی تے اے تختے بیٹھے اتو گینو 4تھی پوڑی تے این مظلوں میں کربلا دے سارا لتاشت رکھا ہے میں پڑھے تے چپ کر کے سنیں رکھیندہ ہر کہیں ڈٹھے یہ میں بھیڑا ڈٹھے نا یہ میں کسے نے ڈٹھے سامنے کھڑی ہے نا بھیڑا یہ ہن سجے ڈٹھے دربار کھبے ڈٹھے سجے کھبے دیکھ کے آدھے کوئی ہے کوفہ چلی دا شیعہ جندے نال میں آج حسین دے قتل دا جشن مناواں مذاق کراں روایت سن کے جڑا روان دا دی ایک بندہ آگا ودے ہاں تیرے زندان جی کلی دا شیعہ جندہ نام مختار ہے آدھے وقت جلدی کرو کو گھنا ہو میں اندے نال حسین دے قتل دا مذاق بڑھینا جشن اللہ اندے تے لعنت کرے سپاہی کو بھیجیس مختار دی حالت کیڑی ہے زانوں بلندن زانوں تے اے ان کڑیاں لے ہاتھن اتے متھے رکھی بیٹھے تھوڑا جی آواز دی بھیجا تے مختار رو رو کے بیٹھا دے میرا اللہ شاءاللہ میرے خواب سچے نہ ہوئے شاءاللہ میں بھولدا ہوں بابا اجا مختار یہ گل کی تھی سپاہی زندان دا دروازہ کھولے مونڈا حلیس آدھے تے کوئی ابن زیاد دربار اچ بلے تلیاں ٹیک کے اٹھے بھائی جانی میں قدم چیس آدھے شور ڈھول کیوں پہ وجدن آدھے ساری باغی نال سپاہی آدھے جنگ آئی ساکو فتح ہوئی ہے مختار دا ہاں لہن لگ گئے آدھے میرا اللہ شاءاللہ میں بھولدا ہوں مختار دا قدم میں کو ممبر دی عزت دی قسم دربار دے دروازے تے ہے ایکو آندہ کوفیاں ڈٹھے شامیاں ڈٹھے آقا سجاد ڈٹھے ایمیں بی بی عالیہ ڈٹھے نا ایمیں کہنے زوار سے ڈٹھا مختار تے عالیہ دی نگاہ پئیے دائی فضہ دکھان تو عالیہ باو جی متھا چے ملک جی کہ اچھوین کر کے کھڑیا دی اماں دعا مانگ میں مار ونجا دائی آدھی عالیہ موت کیوں منگی ای کربلا اکبر لتھے دے موت نہیں منگی قاسم دی لاج دے گھوڑے بجر دے عالیہ موت کربلا نہیں منگی غازی دے بازو کلم ہوئے تے عالیہ موت نہیں منگی جادر لٹی عالیہ دے موت نہیں منگی ابن زیاد دے درباری پہلی پیشی ہے موت کیوں بے منگ دیا دی امان نروا کربلا جتنے ظلم تھین میں عالیہ دے پہچاننا لفن آدھی امان دروازے تو دیکھ مختار بھرائی آگے میری چادر دا نام ہے بستی آلیا جی میں سکینہ کھڑی ہے بھرا دا دامن پکڑے حقل مار گیا دیئے سجاد چاچے کو آنکھ ظالم تو پوچھ دے وے میں بہراواں بی بی آدھیا میرے پیران دے ورم آگئے میں کھڑ نہ سکتی
مرحبا مرحبا سبحان اللہ میں نوکر مختار وسطی آلے دوجہ قدم درباری چ رکھے ابن زیاد وے کیا دے مختار آج میں وسدا تو مانگتے میرے مختار باوجی آدھے ظالم آکے دیری ہائی نہ مانگدا جاگیرہ نہ مانگدا آدھے کیا مانگنا جانے آدھے اتنا مانگدا میرے زنجیر لہا میں کچھ سواری دے آدھے کن ہوئے دے وسطی آلیا روڑی میرے پاس ہوئے کہ آدھے میں سنیے 2 محرم دا اکبر دا بابا کربلا آیا ہوئے میں پیر دی زیارت دے وینا تھوڑی ہے نکلیے ابن زیاد وے کیا دے مختار آنکھیں دے کو حسین ہی تھائی ملاوا مرحبا تھک نہیں یار تھک نہیں تیری ہنج وستے محنت کھڑا کر دیں جڑ آنکھیں سی تھائی ملاوا وسطی علیہ مختار سجے ریٹھے باوجی ود کھبے ریٹھے جھینا کرے کیا دے او بے غیرت میرے نال بکواس نہ کر مذاق نہ کر اگر درباریت میرا پیر ہویا جتا تو بیٹھے ہی تو حسین ہویا سجے اکبر ہویا کھبے غازی ہویا حسین دے قدمہ جتو ہویا آج 12 محرم قبر حسین دے ہاتھ رکھی کھڑا آدھے ہونے ملے سا آج ملے سا اتھائی ملے سا مقدار آدھے میں دے دبیا میں دے ہاتھی خزران دی چھڑی آئی چھڑی دے نال تشت و رمال ہٹیر حقل مار کیا دے پہچان یو حسین مرحبا مرحبا حسین دا نام ہے مختار و بہل قدم چھیں جلدی دے نال ڈرے وسطیہ لیا کڑیاں لے حداں دے سار کو رکھے زخمی لب جوم کیا دے کٹر رائے خدا شہید زندہ ہونے اللہ دے نات دسیات دو کون ہے کٹیاں رگاں جواز یہ سنیار میں حسین نعرہ تکبیر بلند کی تے زنجیر تروڑ کے زمین دے سپاہی تو تلوار چھکی ہے آلیہ دی نگاہ پہ مختار جنگ کرن دا ارادہ کی دے آلیہ دی آواز اندی سجا چاچے کو آنکھ جنگ نہ کرے بی بی آدھی اگے جنگی جمع غازی مرائی آدھیا گبر مرہ مرحبا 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 نوکرم بابا آلیہ دا آکھنا دو کڑیاں لے ہاتھ مختار دی کنڈ دے ہیں حقل مار کیا دے چاچا جنگ نکار میں غریب مختار دے درباری چاچا سدے دا اکبر چاچا سدے دا سجا آدھے چاچا ضعیف ورنہ رشتے نہیں مگویں دے سنیان میں سجادہ نام وسطی علیہ مختار پچھا ویکھن لگے آدھے چاچا پچھا نہ ویکھ آدھے کیوں نہ ویکھا رو کے کھڑا دے اکھاں بند کر درباری زینب ہائیو آئی کھڑی ہے گھیلنو بھر جا یا نالے ہنوال کھلے مرحبا انج نہیں بابا انج نہیں جس وینڈل تیری دھرتی کو پیارے ہک وینڈ میں کو بزرگان دہور یاد آگے آدھے تو سجا دیں آلیہ درباری چھے اللہ دے نات رسیا غازی کن گیا ہے غازی دا نام ہے سیدہ دادن او سامنے گھوڑے دی گردن نال جوانی مانے غازی دا سارے مختار بھائی جن ٹرے سیدہ دا جلدی دے نال ملکو آکے ان غازی دے سار کو چھے ہاں اللہ کے آدھے اللہ دے نات جواب دے کٹیاں رگاں چوازاں دیئے مختار کیا پوچھنا چاہنے ہیں مختار رو کے کھڑا دے تو تا آتا ہمیں میری آسینی دے اتے ہی نتت ہی رد پردے میں ویکھریاں چلو زندگی دے کوئی پتہ نہیں ایو آج 12 محرم آلہ دی ہائی کوفے دے صدر بازار دلے سجا دے اتھا آئے جتھا مسلم دا سار لٹکا ہویا
اللہ گواہ وستی آلیا مسلم دا سر لٹکا ہویا نظر ہے سجادہ دے چاچا اکھاں بند کیوں کرنے کٹیاں رگاں چواد پیان دیا کیوں گھننے زینا بازار دے وچا میں کو ڈاس جا دیئے نندہ ہادی موک نسال ویندی اللہ گواہ جی میں پیو دوین مسلم دیاں دھیاں سنے کوئی بھیرامہ واسطے دیاں سکھ دیاں ودیاں سارتے تلے آکے کھڑیا دین کوئی خبر ہوئی ساڑے ویران دیا ساکو ڈاس جا ربا مالک اللہ عظیم عبادت قبول فرما تمام عزادار ماتمیاں دا اس بارگاہ ٹورایا قبول فرما اے 12 دیاں دی عزاداری لنگر نیاز خرچ خراجات شیعہ سنی احباب جنہ جنہ عزاداراں حصہ رلائے ماتمداری عزاداری دے وچ مالک اللہ اپنی بارگاہ قبول فرما بے روزگاراں کو وسیع روزگار عطا فرما بے جرم قیدیاں کو جلد رہائی عطا فرما ہر عزادار شیعہ سنی دے دھیاں بیٹیاں دے نیک نصیب بنا مالک اللہ بے روزگاراں کو وسیع روزگار عطا فرما حاضرین مجلس نو 14 دا زوار بنا ارادیاں دی عزاداری میری ڈیوٹی اپنی بارگاہ قبول فرما مالک اللہ جنہ جنہ میرے ذمہ دعائیں لئین بے اولاد انہوں کو حیاتی علی ماتمی بیٹے عطا فرما بیمار مومنین کو صحت عطا فرما سرے وارے سے حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہم صلی علی محمد